نوجوانوں نبی کریم علیہ السلام نے فرمایا کہ نوکرانی اپنے مالک نو جنم دے گی. آسمان زمین پہ گر سکتا ہے، سورج مشرق دی بجائے مغرب جو طلوع ہو سکتا ہے، پر میرے نبی دا فرمان جھوٹا نہیں ہو سکتا. قیامت نہیں آ گئی، آنے گی قیامت. اج گھراں دے اندر ماں باپ نوکر نہیں بن کے رہ گئے. جدو ماما آ کے کہہ دیا نا کہ ایسی صاحب تعویذ لکھ دیو، میرا پتر مینو بلاندا نہیں، میری نو میری بہو مینو گالیاں دے دی، قیامت آ گئی. حضور علیہ السلام نے ارشاد فرمایا بدترین انسان ہے وہ جڑا اپنی ماں دے اوتے اپنی بیوی نو ترجیح دے دے. بدترین انسان. آئیے قیامت کی دوسری نشانی سنیے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ چرواہے ننگے بدن والے، بے پردہ بدن والے اور پیراں تو ننگے جتی تو بغیر لوگ حضور علیہ السلام نے فرمایا محال بنا لیں گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑے بے اوقات لوگ ہون گے، کمی تے کمین لوگ، کمینے صفت لوگ، وہ محل بنا لیں گے، کوٹھیاں بنا لیں گے. چرواہے بکریاں چارن والے کوٹھیاں چرانا شروع کر دیں گے تے اپنی اوقات بھول جاون گے. اور ایک نشانی میرے نبی کریم علیہ السلام نے قیامت دی بھی ارشاد فرمائی. حضور نے فرمایا کہ لوگ محل بنا کے تے انہاں تے ناز تے فخر کریا کرن گے، کوٹھیاں تے ناز کرن گے کہ میری کوٹھی دا ایک منزل تے ایک بلڈنگ جڑی ہے نا دوسرے دی کوٹھی تو زیادہ اونچی ہے. لوگ مکاناں تے فخر کرن گے، چھوٹیاں ذاتاں دے لوگ حضور نے فرمایا کہ اونچیاں کوٹھیاں وچ چلے جان گے، اپنی اوقات بھی بھول جان گے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ مکانہ تے محلہ تے ناز کیتا جائے گا. حاضرین محتشم و ویلا بھی آ گیا. اج تساں ویکھیا کہ پوری دنیا دے اندر نگاہ دوڑا کے دیکھ لو، وہ جڑے چرواہے لوگ سن، بکریاں چارن والے، اج بھی جا کے تسی عرب ممالک وچ ویکھ لو کہ جڑے غریب لوگ سن، تیل دے کنویں نکلے، انہاں محل بنا لے، دنیا دی دولت اج سمٹ کے انہاں دے ہتھاں وچ آ گئی. وہ جڑے بکریاں چارن والیاں قوماں سن، وہ ادھی دنیا تے حکمرانی کر رہے. اے نبی کریم علیہ السلام نے قیامت دی نشانیاں چ ایک نشانی عطا فرمائی. اگر ان تمام نشانیاں تے میں علیحدہ گفتگو کراں تو علیحدہ کئی تقریراں، مگر چونکہ وقت دی قلت میں جلدی چند نشانیاں عرض کرنی ہیں. اور یہ نشانی عرض کرن دا میرا مقصود صرف اتنا ہے کہ اسی قیامت دے آؤں تو پہلے تیار ہو جائیے. ساڑھے چکر انہاں کوتاہیاں چکو کوتاہی پائی جاندی ہے تے اسے انہوں دور کر لئیے، اسی اپنے عمال درست کر لئیے، کیونکہ قیامت کے آنے والی ہے. اور ساریاں نشانیاں سن کے اپنے ذہن جو سوچا جائے کہ کیڑیاں نشانیاں پوریاں ہو گئیاں، کیڑیاں باقی رہ گئیاں. تیسری نشانی سماعت کیجیے. نبی کریم علیہ السلام نے فرما کہ دنیا تو علم اٹھا لیا جاوے گا، اٹھا لیا جاوے گا علم. آج اگر ڈھونڈن واسطے ٹریے تو کدے وہ زمانہ ہوندہ سی کہ ایک شہر دے اندر اتنے علماء ہوندے سن کہ لوگاں نو ناز تے فخر ہوندہ سی. عالم آتے کہ ساڑھے شہر دے اندر عالم بہت زیادہ نے. اپنے سیالکوٹ شہر دے اندر نگاہ دوڑا کے دیکھو کتھے گئے حضرت علامہ عبدالحکیم اللہ سیالکوٹی رحمت اللہ علیہ؟ کتھے گئے شیخ الحدیث والقرآن استاد اساتذہ حضرت علامہ مولانا حافظ محمد عالم صاحب رحمت اللہ تعالی علیہ؟ کتھے گئے حضرت علامہ مولانا ضیاء اللہ قادری رحمت اللہ علیہ؟ اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اگے ایک عالم جاندہ سی تے اپنے ورگے 1000 دے کے جاندہ سی. ہن 1000 جا رہے نے تے اپنے ورگا ایک بھی چھوڑ کے نہیں جا رہے. علم اٹھا لیا گیا.
اج ڈھونڈن واسطے بھی نکلیے تے کوئی علم دا دیوانہ ملتا ہی نہیں. چیدہ چیدہ چاند لوگ نے جڑے عالم دین اور با عمل عالم دین ہیں. آہستہ آہستہ علم دنیا تو اٹھایا جا رہے ہیں. حاضرین موتی حضرت پیر بہو رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں علم پڑھیا دی سونا نہیں بندا ہمیں جڑیے لکھ نگینے شوم کلوں کدے داد نہیں ملدی ہمیں ہومن لکھ خزینے بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے. اس علم دا بھی کوئی فائدہ نہیں کہ جس علم نو پڑھ کے انسان خود نو عالم تے کہلا لوے مگر وہ دے جو علماء والی صفت نہ ہو. ایک مٹھی جی حدیث پاک میں نو بڑی پسند ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا عالم ہوگے واقعی عالم نام دا عالم نہیں حقیقت عالم ہوگے. خودیا دو نشانیاں میرے نبی نے دسیا. توجہ ہے سارے دی بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات.